ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله، ونشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الشيطان كان لكم عدوا فاتخذوه عدوا، إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير. مختصر حمد و ثنا کے بعد
درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرشدین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے انسان دا دشمن جیڑا بھی ہوئی کدی بھی کوئی دشمن اپنے دشمن ویکھنا گوارا نہیں کرتا وہ دی ایک کوشش ہوتی ہے کہ اے جڑا میرا دشمن ہے نا میں انہوں ختم کر دے ماں قتل کر دے ماں اے مینوں ایڈا برا لگتا ہے کہ جدو میں انہوں ویکھنا میرا خون کھولدا ہے میرا دل کرتا ہے کہ میں اس بندے نوں مار دے اور پوری کوشش کرتا ہے انہوں قتل کرن دی بڑے بڑے منصوبے بناتا ہے سب تو بڑا منصوبہ خدا یہی ہوتا ہے اپنے دشمن نو ختم کرن دا قتل کرن دا تاکہ نہ میری اکھاں دے سامنے آوے تے نہ مینوں جناب غصہ اگر وہ قتل دے منصوبے دے اندر کامیاب ہو جائے تو فبہا اگر قتل دے منصوبے دے اندر کامیاب نہ ہوئے تو پھر دوسرا حربہ دشمن دا ہی ہوتا ہے کہ میرا دشمن کدی بھی سکھ دا سار نہ لگا دشمن اپنے دشمن نو سکون دے اندر ویکھ کر کے کدی راضی نہیں ہویا وہ دی ایک کوشش ہوتی ہے کہ میرا دشمن ہمیشہ میرے تو نیچا رہے اور جناب پریشان رہے اگر انہوں قتل کر دے تو ٹھیک ہے اگر نہیں قتل کردا تو پھر وہ دی سکون نو ختم کرن واسطے بڑی کوشش کرتا کہ کسی طریقے نال میرے دشمن دا سکون ختم ہو جائے شیطان انسان دا بہت بڑا دشمن ہے یہ آج تو نہیں یا میرے تواڈے جوان تو بعد یہ ساڈا دشمن نہیں بنے بلکہ نبی پاک علیہ السلام دا صحیح فرمان ہے آپ نے فرمایا انسان بچہ جدو پیدا ہوتا ہے پیدا ہوندیاں تو ہی بچے دا شیطان دشمن ہوتا ہے عموماً تسی دیکھا ہوئے گا جدو بچہ پیدا ہوتا ہے تو فوری طور تے بچے دی چیخ نکل دی آواز آن دی روندہ ہے فرمایا کہ ادھا رونا اس شیطان دا چونکا ہوتا ہے شیطان اس دن تو ہی جس وقت ماں دے پیڑ تو بچہ باہر آیا شیطان نے اپنی دشمنی دا آغاز اتھی کر لیا شیطان کو ساڑھا جوانی تو دشمن نہیں بنیا جدو اسی جوان ہویا وہ تو دشمن نہیں بلکہ شیطان ساڑھے جمن تے دشمن ہے تو اس واسطے اس شیطان نے بڑیاں کوششاں کیتیاں سب تو بڑی کوشش اس شیطان دی جو قرآن پاک نے ذکر کیتی ہے سورۃ الفاتر ہے سورہ فاتر جناب اس آیت اس سورت دے اندر چھٹی آیت اللہ رب العزت فرماتے ہیں شیطان انسان دا ایڈا بڑا دشمن ہے سب تو بڑی دشمنی شیطان دی یہ ہے کہ کوئی بندہ جنت نہ بڑھ جائے سب تو بڑی دشمنی شیطان دی یہ ہے کہ انسان کوئی جنت نہ چلا جائے تے جڑے ہیں جنت انہوں نے بھی کڑوان دی کوشش کر دیا تو آئیے ذرا غور کرنا میں شیطان دی کچھ حقیقت شیطان ہے کی چیزیں یہ بنیا کی تو اور یہ دی دشمنی دا آغاز کن جو یا اور کی دشمنی آئی تک انہیں کمائیاں نے چند ایک دوڑے ضبط ذکر کر نہیں جانا میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میری سمیر سانو سارے عدت عمل کرم دی توفیق عطا فرمائے میری جو تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے نازلون والا اللہ رب العزت دا قرآن بیان کردے فرمایا ان الشیطان کان لکم
عدو فاتخذوه عدوا انما يدعو حزبه ليكونوا من اصحاب السعير. اللہ رب العزت فرماندے نے سورہ فاتر دی اندر اللہ فرماندے نے شیطان انسان دا بڑا بڑا دشمن ہے، بڑا کھلا دشمن ہے، بڑا واضح دشمن ہے. فَاتَّخِذُوهُ عَدُوًّا اپنے دشمن نو بلاندا ہے تو بلاندا کس واسطے بھی انما يدعو حزبه ليكونوا من اصحاب السعير. فرمایا جدو بھی کوئی دشمن اپنے دشمن نو ویکھدا ہے نا اس دشمن دا خون کھولنا شروع کر دیندا ہے. بڑا غصہ آندا اپنے دشمن نو ویکھ کر کے. اے شیطان بھی انسان دا دشمن ہے. انسان نو ویکھ کر کے شیطان نو بڑا غصہ آندا ہے. شیطان نو انسان دا سکون چنگا نہیں لگدا. جدو انسان رب دے در تے آ جائے نا اللہ دے سامنے سجدہ ریز ہوے نا شیطان نو چنگا نہیں لگدا. جدو بندہ رب دے سامنے قیام دی حالت اندر کھڑا ہو جائے شیطان نو چنگا نہیں لگدا. شیطان نو بندے دا رکوع دے اندر جانا قیام دے اندر جانا رب دی عبادت کرنا دیگر تسبیحات کرنا جدو بندہ کردا ہے نا شیطان نو بڑی تکلیف ہوندی ہے. اس واسطے نبی پاک فرمایا کردے سن لوگو شیطان جدو بندہ سجدہ کردا ہے نا سب تو زیادہ تکلیف شیطان نو سجدے دے وقت ہوندی ہے. جدو قرآن پاک دے اندر کئی مقامات دے اللہ تعالی نے آیات دے درمیان اندر سجدہ بنایا فرمایا جدو بندہ اس سجدے دے اوپر سجدہ کر لیندا ہے نا آیت سجدہ جدو پڑھ دیاں بندہ ڈائریکٹ سجدے دے اندر چلا جاندا ہے. شیطان نو بڑی تکلیف ہوندی ہے. شیطان نو تکلیف کی ہوندی ہے تے کی کردا ہے انما يدعو حزبه ليكونوا من اصحاب السعير. شیطان کوشش کردا ہے انسان نو سجدے تو دور کرن دے. شیطان کوشش کردا ہے انسان نو قیام تو دور کرن دے. شیطان کوشش کردا ہے انسان نو رکوع تو دور کرن دے. شیطان کوشش کردا ہے انسان عبادت نہ کرے تے کی کرے لیکونوا من اصحاب السعیر. شیطان دی کوشش ہے کہ بندے نو جہنم اندر چھوڑ دے بندے نو بڑک دی اگ دے اندر چھوڑ دے. حضرات تیزی وقار اے دشمن دی جالے اللہ اکبر اللہ اللہ حضرات تیزی وقار اللہ رب العزت دا قرآن بیان کرد ہے. میں چاہنا پہلے تھوڑی جی وضاحت کرام شیطان بنیا کتوں میں اللہ اکبر اللہ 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 رب العزت نے حکم دیتا فرمایا شیطان اے میرے شیطانہ گل سننا تو سجدہ کیوں نہیں کیتا تو رب نو سجدہ حضرت آدم نبی نو سجدہ کیوں نہیں کیتا. شیطان نے جواب اندر آکیا انا خیر من خلقتنی من نار و خلقتہ من تین. اللہ میں سجدہ نہیں کیتا کیونکہ میں بہتر آدم تو اللہ جی اللہ فرماتے ہیں کنج بہتر ہے کہ ہم دا خلقتہ من نار و خلقتہ من تین. میں نو آگ تو پیدا کیتا گیا تے آدم نو مٹی تو بنایا نکتا بہتر اللہ اکبر اللہ اللہ درام تیزی وقار اللہ دے قرآن دا دوسرا مقام سننا اللہ فرماتے ہیں والجاننا خلقناہ من قبل من نار السموم. فرمایا شیطان نا جن شیطان فرشتہ نہیں سی. بعد بندے کہتے ہیں شیطان فرشتہ سی
جدو نے سجدہ نہیں کیتا اللہ نے ادو فرشتیاں دے اندروں کٹ کے شیطان بنا دیتا نہیں بلکہ شیطان پہلے دن تو ہی جن سی جن رب دی اینی عبادت کردا تفسیر ابن کثیر دے اندر آندا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اے اللہ دی بڑی عبادت کریا کردا امدا نام عزازیل سی اے بڑی عبادت کریا کردا اللہ رب العزت دی عبادت اینی کردا اینا قیام کردا اینا سجدہ تے رکوع کردا اللہ تعالیٰ میں دا قیام سجدہ رکوع بڑا پسند آیا اللہ تعالیٰ نے انہوں جنت دے اندروں کٹ کے فرشتیاں دے اندر رہن دی جگہ دے دیتی ہے یہ فرشتیاں دے اندر رہ رہا فرشتیاں دے اندر اپنے معاملات زندگی دے گزار رہا ہے اور جڑا بندہ جان دے ہونا جس معاشرے دے اندر بندہ رہے نا او دے قانون بھی اس سے بندے دے اوپر لاگون دے نے یہ جناب فرشتیاں دے اندر رہ رہا انہوں جناب حکم بھی فرشتیاں والا لاگون دا اللہ نے حکم دیتا فرشتیاں نو ہے میرے فرشتوں سجدہ کرو آدم نبی نو انہیں جناب جواب اندر آکیا کہنے لگا میں سجدہ نہیں کرنا اللہ فرما دے رہے کیوں نہیں کرنا کہنے لگا جی میں دان نہیں کرنا کیونکہ میں بہتر آدم نبی تو منو آگ تو بنایا جناب آدم نبی نو مٹی تو بنایا اللہ کو اکبر اللہ دے قرآن دے کور مقام سننا اللہ فرما دے نے وَخَلَقَ الْجَانَّ مِن مَارِجٍ مِّن نار اللہ فرماتے نے نو آگ تو پیدا کیتا گیا اور صحیح مسلم دے اندر روایت دام دیئے آقا فرماتے نے لوگوں اللہ تعالیٰ نے فرشتیاں نور تو پیدا کیتا انساناں نو اللہ تعالیٰ نے مٹی تو بنایا جنات نو اللہ تعالیٰ نے جنات نو اللہ تعالیٰ نے آگ دے شولے تو بنایا اللہ کو اکبر اللہ پتہ چلیا شیطان فرشتہ نہیں سی بلکہ شیطان ایک جن سی جن بڑی عبادت کریا کردا تے اللہ دی عبادت کردیاں فرشتیاں دے اندر رہنا شروع کر دیتا اور فرشتیاں دے اندر بھی حضرت عبداللہ بن عباس فرماتے نے فرشتیاں دے اندر بھی ایک جن قبیلہ سی اس قبیلے دے اندر رہا کردا حضرات دی وقار عبادت دی وجہ تو رب دی ہاں مقام بھی زیادہ بنیا آگ تو عبادت دی وجہ تو مقام زیادہ لے گیا حضرات دی وقار ہن شیطان دیاں قسمہ سن لینا شیطان کنی قسم دامد ہے شیطان دو طرح دامد ہے اللہ رب العزت نے اپنے قرآن پاک اندر فرمایا اللہ فرمانے نے قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اللہ رب العزت دا قرآن بیان کردا ہے اللہ فرماندے نے جنات دے اندروں انسانات دے اندروں شیاطین ہوندے نے حضرات دی وقار جنات دے اندروں سب تو خطرناک شیطان جڑا ہے نا او یہ جدا نام عزازیل ہے جنوں ابلیس کیا جاندا ہے ایڈا خطرناک ہے اللہ کو اکبر اللہ جدو رب نے سجدے دا حکم دیتا نا رب دا انکار کر دیتا تے نال اللہ رب العزت نو کہن لگا کہندا اللہ سونیا قالا لنظرنی لا یوم یبعثون اللہ مینوں مہلت دینا اللہ مینوں قیامت تک مہلت دے دینا اللہ فرماندے نے قالا فانک من المنذرین جا تینوں میں مہلت دے دیتی ہے تے جدو رب دی عدالت دے اندر مہلت لے گیا نا حضرات ذرا توجہ کرے آجی شیطان دیاں قسماں تواڈے سامنے ذکر کر رہا اور شیطان دے اندروں سب تو بڑا شیطان ابلیس ہے ایڈا خطرناک ابلیس شیطان ہے رب دے سامنے آکڑ کے کھلو کے کہن لگا قال لا
لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمَ اللہ سونیا قَالَ فَبِمَا أَغْوَيْتَنِي لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمَ اللہ میں نو مولت دے دیتی ہے، اللہ میں نو قیامت تک مولت مل گئی ہے، اللہ میں تیرے بندیاں دے سدھے راہ دے اوپر بوانگا، صراط مستقیم تے بوانگا، بندہ صراط مستقیم تے چلدا ہوئے گا، بندہ نماز تے جاندہ ہوئے گا، بندہ اسلام تے جاندہ ہوئے گا، بندہ سدھے راہ تے جاندہ ہوئے گا، اللہ میں سدھے راہ دے اوپر پہ کر کے تیرے بندیاں نو گمراہ کر کے لیکونو من اصحاب السعیر میں جہنم اندر سڑ چھڑاں گا۔ شیطان نے کڈی وڈی دشمنی کمائی ہے، رب دے سامنے کھڑے ہو کر کے چیلنج کر رہا ہے، اللہ اکبر لالا درام تے دیواکار پتہ چلے آؤ سب تو خطرناک شیطان جڑا ہے نا وہ ابلیس ہے۔ ابلیس نے رب دے سامنے کھڑے ہو کر کے چیلنج کیتا، جبکہ دوسرے جنات جڑے نے نا اللہ نے انہاں دے بارے قرآن پاک اندر فرمایا وَأَنَّا مِنَّا الصَّالِحُونَ وَمِنَّا دُونَ ذَلِكَ اللہ فرماتے ہیں انہاں دے اندروں نیک بھی نہیں، انہاں دے اندروں برے بھی نہیں۔ حضرات دیواکار جدو صورت جن نہ دلوئینا اللہ کچھ جنات سفر دیاں مندرہ طے کر دیاں انج سفر کر دیاں اللہ دے پیغمبر علیہ السلام دے کول پہنچے نہیں، نبی پاک قرآن پڑھ دے پہنے قُلْ أُوحِيَ إِلَيَّ أَنَّهُ اسْتَمَعَ نَفَرٌ مِّنَ الْجِنِّ فَقَالُوا إِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا انہاں نے قرآن سنیا نا، چند جناب جنات نے قرآن سنیا، قرآن پاک سن کے کہنے لگے نے اِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا اسی عجیبی قرآن سنیا، ایک قرآن کہتا کیے، ایک قرآن دسدا کیے یہدی للرشد رہنمائی کردہ سد راوال اسی تے جناب فآمنا بھی ولن نشرک بربنا احدا اسی قرآن پاک سن لیا، اسی عبدت یقین کر لیا، آج تو بعد ساری زندگی بھی اسی اپنے رب دے نال شرک نہیں کرانگے۔ پتہ چلیا جنات دے اندروں نیک بھی نہیں تے جنات دے اندروں برے بھی نہیں۔ اللہ اکبر لالا درام تے دیواکار تے دوسری قسم جنات شیطان دی انسان ہے نا، انسان بھی شیطان بن جاندہ ہے، کئی مقامات تے انسان شیطان دا روپ لے لیندہ ہندہ، جسم دے اعتبار دے نال انسان ہندہ ہے لیکن کردار دے پناہ جناب اعتبار دنال شیطان ہوندہ ہے۔ حضرات دیواکار ذرا توجہ کرنا، سب تو پہلی جناب شیطان نے جڑی چال چلی ہے نا انسان دے بارے اللہ رب العزت نے قرآن پاک اندر ذکر کیتا ہے، اللہ نے حضرت شیطان نے نا حضرت آدم نبی تو دشمنی کمائیت جنت چو کڑوا دیتا، سب تو پہلی چال شیطان دی انسان جنت چو کڑوانا۔ حضرت آدم نبی دے کو لایا آ کر کے کہنے لگا آدم گل سننا، اللہ نے جس پھل نو تینوں کھان تو منع کیتا ہے نا، جس پھل نو کھان تو منع کیتا ہے نا، اے پھل کوئی عام پھل نہیں، اے پھل بڑا عظیم پھل ہے، اِلَّا نَتَكُونَ مَلَكَيْنِ او یکون من الخالدین۔ اے آدم گل سننا، اے پھل کوئی عام پھل نہیں۔ حضرات شیطان اپنی دشمنی کمان لگا ہے، اپنی دشمنی کمان دے اندر سب تو پہلے نمبر تے شیطان لالچ دندہ ہے، شیطان بریاں چیزاں اچھیاں بنا کے پیش کرتا ہے، شیطان انسان دے سامنے بری چیز جڑی چیز تو رب نے روکیا انہوں جناب اچھا بنا کے لوکاں دے سامنے پیش کرتا ہے۔ اے بھی اللہ نے منع کیتا، اس شیطان نے ایک جناب حربہ استعمال کیتا اور بڑے انداز اپنائے نے، آخری انداز جڑا اپنایا تے کہن لگا اے آدم اے جڑا پھل اللہ نے تینوں منع کیتا ہے نا دے
کھان تو اے پھل ایسا پھل الا ان تکون ملکین او تکون من الخالدین، اے آدم جڑا اس پھل نو کھا لیندا ہے یا تے فرشتہ بن جاندا ہے یا بندہ ہمیشہ ہمیشہ جنت دے اندر رہندا ہے۔ میں تینوں کہنا میں پھل کھا لے تے نال قسم اٹھا کے کہندا ہے وقاسمہما انی لکما من الناصحین، اے آدم میں قسم اٹھا کے گل کہنا میں سچی گل کرنا ماں۔ حضرات شیطان نے قسم اٹھا کے آدم نبی نو گمراہ کرن دی کوشش کیتی ہے۔ حضرات آدم نبی بہکاوے دے اندر آگئے، آدم نبی بھول گئے نے، اس واسطے نبی پاک فرمایا گھر دے سن لوگوں آدم نبی بھولے نے تاں کر کے ابن آدم بھی بھول دے، آدم نبی بھول گئے نے تاں کر کے آدم دا بیٹا بھی بھولیا گھر دے، آدم نبی نسیان کر گئے نے، نسیان دا معنی بھول جانا، آدم نبی نے بھول کر لئیے تاں کر کے آدم دے اولاد بھی بھول کر لیں دیئے۔ اللہ کو اکبر، اللہ تے جدو پھال کر دانا اللہ رب العزت نے زمین تے بھیج دیتا، زمین تے آ کر کے حضرت آدم نبی دے آدم نبی نے رب کو دعاواں کیتیاں نے تے کی کہندے نے فرماندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ اکبر، اللہ حضرات جی وقار حضرت آدم نبی دعا کر دے پہنے، اللہ اکبر، اللہ آدم نو جنت تو گلیا زمین تے، آدم نو جنت تو گلیا زمین تے، کر کر کے سجدے نشان پہ جبیتے، تا پھر رب نے آدم نو معافی عطائی، تا پھر رب نے آدم نو معافی عطائی، رب کرتا چے ہر ایک دی مشکل کشائی، محتاج رب دی۔ اللہ اکبر، لالا درانت جی وقار ایت ایک وضاحت کرنی جانا ماں، بعد لوگ کہتے ہیں جی حضرت آدم نبی جدہ زمین تے آئے نا آسمان وال ویکھیا اوپر لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھیا، حضرت آدم نبی نے نبی پاک دے نام دا وسیلہ پاک رب کو دعا منگیے۔ حضرات جی وقار پہلی بات ہے سنن الکبرى للبیہقی دی اندر روایت آندی ہے، جھوٹی روایت من گھڑت روایت ہے، تے دوسری روایت بیان کی دی جاندی ہے کہ آسمان تے 5 تن پاک دا نام لکھیا سی، نبی پاک دا نام لکھیا، حضرت علی سیدہ فاطمہ حضرت حسنین کریمین دا 5 تن پاک دا نام لکھیا سی۔ حضرت آدم نبی نے دا وسیلہ دے کے نہ رب کو دعا کی تھی تا اللہ رب العزت نے معافی عطا فرمائیے۔ حضرات جی وقار اے بھی جناب روایت آن دیئے لیکن من گھڑت روایت ہے، اللہ دی قسم بالکل سچی گل کر رہا ہوں، حضرات جی وقار بالکل من گھڑت گلے۔ دوسری گلے وے اگر انہا گلانو تسلیم کر لیا دے تے قرآن دا انکار ہو جاندہ ہے۔ اللہ فرماندے نے اسی سکھائے حضرت آدم نبی نو کلمات فَتَلَقَّى آدم من ربِّهِ کلمات، اللہ فرماندے نے اسی آدم نبی نو کلمات سکھائے نے، او کلمات پڑھ کے حضرت آدم نبی نے رب دے کولو دعا کی تھی، اللہ فرماندے نے اسی رجوع کر لیا، اسی آدم نبی دی نسیان نو ختم کر دیتا۔ حضرات دی وقار پتہ چلیا حضرت آدم نبی نے 5 تن پاک دا وسیلہ دے کے نہیں منگیا، حضرت آدم نبی نے میرے نبی دا وسیلہ دے کے نہیں منگیا بلکہ ڈائریکٹر رب العالمین دے کولو منگیا، ڈائریکٹر اللہ رب العزت دے سکھائے کلمات پڑھ کے حضرت آدم نبی نے دعا کی دیئے۔ حضرات دی وقار پہلی چال شیطان دی میں پہلے گزارش کی دیئے، دشمن اپنے دشمنوں پہلا حربہ استعمال کردہ ہے، اس دشمنوں قتل کرن دی کوشش کردہ ہے، اگر قتل نہ بھی کر سکے نا تے کم از کم اپنے دشمن
دشمن دا سکون ضرور خراب کردا ہے انہیں سکون خراب کیتا جنت دے اندروں کڑا کے زمین تے لے آندا حضرات جی وقاروں زمین تے آ کے نا ایتے شیطان نے بس نہیں کر دیتے ایتے شیطان نے ہور بڑیاں چالاں چلیاں نے دوسری چال جڑی شیطان نے چلی ہے نا حضرات جی وقار ذرا توجہ کریا جے بڑی معذرت نال گل کرنا جانا وا اج ساڈے معاشرے دے اندر شیطان دے اس چال نو انسان اپناندے پے نے اللہ اکبر لالا شیطان نے جڑی دوسری چال چلی نا زمین تے پہلی ویسے دوسری جڑی چال چلی ہے نا اس زمین تے آ کر کے دو سکے پراواں دے اندر لڑائی پوائیے اللہ مفسرین فرماندے نے تفسیر ابن کثیر دے اندر اور جناب مستدرک حاکم دے اندر روایت آندی ہے انج حضرت اللہ رب العزت نے حضرت آدم نبی نو بیٹے عطا کیتے نے ایک دا نام حابیل ہے ایک دا نام قابیل ہے اللہ رب العزت جوڑا جوڑا عطا کر دے نے انج سمجھ لو نا جڑا جناب جوڑا کل پیدا ہویا جڑا اج جوڑا پیدا ہویا نا کل والے بیٹے دا اج والی بیٹی نال نکاح ہوندا ہے کل اج والے بیٹے دا کل والی بیٹی نال نکاح ہوندا ہے انج کر کے حضرت آدم نبی دے بیٹیاں دا نکاح ہوندا ہے ادھر نکاح دا وقت آیا اللہ شیطان آیا قابیل نو کہن لگا قابیل گل سننا تو بھی سونا تیری بہن بھی سونی تیری ہمشیرہ بھی بڑی خوبصورت ہے حابیل آپ بھی کو جائے حابیل دی بہن بھی کو جیجیے تیرا نکاح او دے نال کنج ہو سکتا ہے سونیا دا تے سونیا نالی جوڑ ہوندا ہے جناب لین لاڑا دا تے لین لاڑا نالی جوڑ ہوندا ہے دولتاں والیاں دا تے دولتاں والیاں نالی جوڑ ہوندا ہے اے کیڑا بندہ تے تو کیڑا ہے نا تیرا تے دا جوڑی کوئی نہیں بندا انج کرنا میں تینوں مشورہ دینا وا تو اپنی بہن دے نال نکاح کر لے اس ظالم نے بے کعبے دے اندر لے کے آندا حضرات جی وقار پراواں دے اندر لڑائی پوان لگا شیطان آ کر کے کہن لگا اے قابیل تیری بہن بڑی سونی ہے انج کرنا تو اپنی بہن دے نال آپ نکاح کر لے ان دے نال تیرا جوڑ نہیں بندا اس شیطان نے آ کر کے چال چلی شیطان نے آ کر کے حربہ استعمال کیتا تے قابیل دے دماغ اندر گل آئی یار گل تے بالکل صحیح کر رہا ہے گل تے بالکل سچی کر رہا ہے ایتا رتبہ جناب اے عظمت دی اندر نہیں چلا میرے تو میں دے تو زیادہ اونچا ہاں میری عظمت بھی زیادہ میرا روح بھی زیادہ میرا حسن بھی زیادہ میریاں دولتاں بھی زیادہ مال و متاع بھی زیادہ انہیں جناب تکبر اندر آ کے کہنے لگا میں نہیں نکاح کرنا حضرت آدم نبی دے کو رولا پہنچیا فرمایا ابا جی میں اپنی بہن نال نکاح نہیں کرنا چاہتا حضرت آدم نبی کہندے نے انج کرو نا دونے قربانیاں کر لو نا اللہ رب العزت جی قربانی قبول کرے گا آسمان تو آگ آئے گی او دی قربانی کھا جائے گی حابیل نے بھی قربانی کیتی ہے قابیل نے بھی قربانی کیتی ہے مفسرین فرماندے نے حابیل دے کول بڑے پیارے جانور نے اے بڑا نیک بندہ بڑا پرہیزگار بندہ بڑا متقی بندہ ہے نا اللہ کو ڈرن والا رب نو راضی کرن والا بندہ ہے نا اس بندے نے اپنا جانور خریدا اپنا جانور لے کے گیا انج میدان دے اندر جا کر کے انہوں ذبح کر لیا بڑا سونا جانور تے موٹا تازہ جانور جناب لیا انہوں ذبح کر کے رب دی عدالت دے اندر پیش کر دیتا انج رکھے آسمان تو آگ گئی تے انہیں جناب اس گوشت نو کھا لیا اس گوشت نو سارے نو ختم کر دیتا ادھر قابیل بے ایمان دل دا بڑا گندا بندہ ہے اس بندے نے سوچیا یار کیڑی گل ہوئی ہے اے کیڑا نواں طریقہ رب دے سامنے قربانیاں کرن دا اج ساڈے اندر بھی کہندے نے نا یار کی ہویا قربانی ساری دنیا ہی کر دی ہے نا جے میں نہ کراں تے کی ہو جائے گا جے میں کسی غریب نو پیسے دے دیواں اے بھی تے بڑی بڑی قربانی ہے جے میں کسی یتیم نو پیسے دے دیواں اے بھی بڑی بڑی قربانی ہے او ظالما تیری زبان کیوں نہیں شل ہو جاندی تو رب دے سامنے کڈے انداز اپنانا تکبر دے رب دے سامنے کڈا غصے نال بولنا ہے ظالما تینوں شرم کیوں نہیں آندی اگر غریباں نو پیسے دینا چنگے ہوندے رب قربانی دا اللہ دی قسم کدی حکم نہیں دیندا اگر یتیماں دی کفالت کرنا زیادہ افضل ہوندی تے رب قربانی دا کدی حکم نہیں دیندا ایتھے تے رب تیرا تقوی ویکھنا چاہندے نے ایتھے تے تیری رب عبادت ویکھنا چاہندے نے ایتھے تے رب تیرا پیار ویکھنا چاہندے نے میرا بندہ کنا کو میرے نال پیار کردا ہے اس ظالم نے جناب ماڑی جی قربانی لئی تے لیا کر کے اندر رکھ دیتی ہے انج لا وارثت نہ چھڑ دیتی ہے آسمان تو آگ نہیں آئی قربانی قبول نہیں ہوئی ایتھے
ادھر جناب قربانی قبول نہیں ہوئی، ادھر حابیل دی قربانی قبول ہو گئی، ابتنال کہنے لگا حابیل تیری رب نے قربانی قبول کر لئیے، منوں بھی قسم ہے میں تینوں مار کے چھڑاں گا، منوں بھی قسم ہے میں تینوں زندہ نہیں چھڑاں گا۔ اللہ بڑے جناب بہانے بنائے نے، دو قسم دی روایات دام دیاں نے، بعض مفسرین فرماندے نے ایک وقت حضرت حابیل نانا انج جناب سفر دیاں منزلاں طے کر دیاں کتے دور نکل پے نے، شام دا وقت ہویا تے لیٹ ہو گیا نے، گھر دے اندر نہیں آئے، باپ ہے نا بڑا دکھ ہوندا اولاد دا۔ حضرت آدم نبی نے قبیل نو بھیجیا، جا قبیل یار جا کے میرے بیٹے دا پتہ تے کر کے آنا۔ ایک قبیل گیا، رستے دے اندر نے حضرت حابیل نو قتل کر دیتا۔ دوسری روایت آندی ہے حضرت حابیل رات دی تاریکی دے اندر آرام کر دے پہنے، اس ظالم نے آ کر کے مار دیتا حضرت حابیل نو۔ حضرات دی وقار شیطان نے سب تو بڑی چال جڑی زمین تے آگے چلیے، دوسری چال جڑی چلی شیطان نے سب تو بڑی چال چلیے کہ دو سکے پراما دے اندر لڑائی پوا دیتی ہے۔ پتہ چلیا سکیاں پراما دے اندر لڑائی پوان والا شیطان ہوندا ہے، جناب میاں بیوی دے درمیان اندر لڑائی پوان والا شیطان ہوندا ہے، رشتہ داری دے اندر پھوٹ پان والا شیطان ہوندا ہے۔ صحیح مسلم دے اندر روایت آندی ہے نبی پاک علیہ السلام فرماندے نے شیطان نے انج اپنا تخت لے جا کر کے پانی دے اوپر لگا لیندا ہے، اپنے چیلیاں چانٹیاں نو بھیجدا جاؤ زمین تے جاؤ نا، جا کر کے زمین تے جا کے لڑائی پواؤ نا۔ اللہ شام دا وقت ہوندا ہے نا، اے چیلے آندے پے نے ہاں کر کے چودھری صاحب انج تخت دے بیٹھے نے۔ حضرات میرے ال توجہ کرے آجے، میں ہاتھ بن کے گزارش کرانگا سب اگے او ویر سونیا رشتہ داری دے اندر لڑائیاں نہ پوایا کر، جڑا بندہ رشتہ داری چ لڑائی پواوے انسان نہیں ہوندا بلکہ شیطان ہوندا ہے، انسان دے روپ اندر او شیطان ہوندا ہے۔ او جناب میں تے تینوں یہ بھی پیغام دیواں گا انج دیاں شیطانیاں کر کے نہ بعد بندے سمجھدے نے سی بڑا چنگا کام کیتا ہے، او چنگا کام نہیں کیتا، اللہ دی قسم تیرے تو بڑا بد نصیب ہی کوئی نہیں، تیرے تو بڑا بدبخت انسان ہی کوئی نہیں، تو انسان ہو کے شیطان بنیا پھرنا ہے۔ آقا فرماندے نے شام دا وقت ہوندا ہے نا، آ جاندے نے سارے چیلے چانٹے سامنے بیٹھ جاندے نے، ہاں بھئی تو دسنا کی کر کے آیا؟ تے کہن لگا ایک بولیا میرے ذرا توجہ کریا جے، شیطان اپنے چیلیاں دی حاضری لاندا ہے، شیطان اپنے چیلیاں دے کولوں پوچھدا ہے ہاں بھئی تو کی کر کے آیا؟ کہن لگا جی اج میں ایک بندے نو بے نماز بنا دیتا ہے۔ کہن لگا جا پیچھے جا کوئی بڑا کام نہیں کیتا۔ دوسرا کی آیا؟ آقا جے کہندا چوری صاحب ہاتھ بن کے گزارش کرنا میں بڑا چنگا کام کیتا، ہاں دس کیڑا کام کر کے آیا؟ کہن لگا جی میں ایک بندے نو قتل کروا دیتا۔ کہن لگا تیرا بھی کوئی ایڈا بڑا کام نہیں، حضرات قتل کرنا ایڈا بڑا جرم ہے، اللہ لیکن شیطان راضی نہیں ہوندا، شیطان اس گل تے راضی نہیں ہوندا۔ ایک تیسرا چیلا سامنے آ کے کھڑا ہوندا ہے، ہاں بھئی تو کی کر کے آیا؟ کہن لگا جی چوری صاحب اج میں ایک بندے نو شرابی بنا دیتا ہے، شرابیاں دی مجلس دے اندر لے گیا تے انہوں بھی شراب پلا دیتی، کہندا تم ہی پیچھے ہو کے بیٹھ جا، تم ہی کوئی کام نہیں کیتا۔ ایک ہور اگے آیا، انج کردیاں سارے آندے نے کوئی کچھ گل کردا ہے، کوئی گل کردا ہے، آخری ایک آ کر کے کہندا چوری صاحب کام تے بڑا چھوٹا کیتا ہے، سنو گے یقیناً تسی راضی ہو جاؤ گے، میں تے انج کہاں گا شیطان دے چیلے بڑے راضی ہو کر کے گل کر دیو گے، کہے گا چوری صاحب میں تے کام تے چھوٹا کر کے آیا وہاں لیکن صلہ بڑا بڑا ملیا جے، ہاں بھئی تو دسنا کام کیڑا کر کے آیا؟ کہن لگا چوری صاحب میں ہاتھ بن کے گزارش کرنا وا کام چھوٹا کیتا ہے تے صلہ بڑا بڑا لے کے آیا، کیڑا کام کیتا؟ کہن لگا جی میں دو میاں بیوی دی آپس دے اندر لڑائی کرا دیتی ہے۔ حضرات میرے ذرا توجہ کریا جے، اللہ اکبر اللہ، شیطان پوچھدا ہے اپنے چیلے دے کولوں ہاں بھی تو دسنا کی کیتا؟ کہن لگا جی چوری صاحب میں دو میاں بیوی دی آپس اندر لڑائی کروا دیتی ہے۔ نبی پاک فرماندے نے شیطان اپنے تخت تو نیچے اتردا ہے، پہلے بے نمازی والے نو پوچھیا انہوں بھی پیچھے کر دیتا، شرابی والے نو بھی پیچھے کر دیتا، رشتہ دار جناب دوسرے تیسرے نو سارے نو پیچھے کر دیتا، اے
جڑا شیطان ہے نا میاں بیوی دے درمیان تے لڑائی کران والا، اے جناب ابلیس اپنے تخت اٹھدا ہے، اپنے تخت اتر کے نیچے جاندا ہے، اینو اپنے سینے لاندا ہے، اندے نال محبتاں کردا تے کہن لگا جی او بلے شیرا کام تے اصل تو کر کے آیا، لڑائی دوواں دی ہوئی ہے، میاں بیوی دا بھی سکون ختم ہو گیا، بچیاں دا بھی سکون ختم ہو گیا، رشتہ داری بھی آپس دے اندر ٹوٹ گئی ہے، سارے تے ساری رشتہ دار آپس دے اندر لڑ پینے، چنگا کام تے تو کر کے آیا ہے، چنگا کام تے کہندا تو کیتا شاباش شیرا تیری بلے، کیوں تو میاں بیوی دی جو لڑائی پوا دیتی ہے، قتل حالانکہ بڑا بڑا جرم دے، فرمایا جنہیں ایک جان نو قتل کیتا ہے انجھے پوری انسانیت نو قتل کیتا ہے، انہوں بھی کہنے لگا تو سیڑ سے تیرا کام ہی کوئی نہیں، شراب بھی بندے نو بناتا، وہ کہندا تیرا بھی کام کوئی نہیں، تے جیڑا چوری صاحب آکے کہندا نا جی میں دو میاں بیوی دی لڑائی کرا دیتی ہے، کہندا جی ہو بلے شیرا تو تے کام کر گیا شاباش لے، آکے نام شراب دندا ہے، انہوں جفی باندھا ہے، سینے لاندہ ہے، انہوں جرا متھا چمدہ ہے، جی ہو بلے شیرا تو کام کر کے آیا، حضرات تیزی وقار آج ساڑھے معاشرے دے اندر بھی کئی لوگ ایسے کام کر دینے، میاں بیوی دی آپس دے اندر لڑائی کرا کے کہندے جی بڑا بڑا کام کیتا ہے، وہ بڑا کام نہیں کیتا سونیا تو تے ایڈا بد نصیب انسان ہے، تیرے بارے نبی پاک دا فرمان ہے، اللہ دے پیغمبر فرمان دے نے جدو صلہ رحمی نو بنایا نا، صلہ رحمی اللہ رب العزت دے عرض دے پاوے نو پھڑ کے کھڑی ہو گئی ہے، کہنے لگی اللہ جی میں نو کیوں بنایا، اللہ فرمان دے نے میں تینو تاں بنایا، من وصلنی وصلہ اللہ ومن قطعنی قطعہ اللہ، فرمایا جڑا تینو جوڑے گا میں انہوں اپنے نال جوڑ لواں گا، تے جڑا تینو توڑے گا میں انہوں اپنے نال توڑ کے لیکون من عذاب السعیر میں جہنم دی آگ دی اندر سٹ چھڑاں گا، بندے سمجھتے ہیں بڑا بڑا کام کیتا لڑائی کرا دیتی ہے میاں بیوی دی پہن پرا دی لڑائی، اور لڑائی کرانا چنگا کام نہیں، اے لڑائی کرانا شیطان دا کام ہے، اے جے شیطان کام کرے اسی بڑیاں گڑا کرنے ہیں تے جے انسان ہو کے کام کرے تے پھر کی ہوندہ ہے، کوئی انسان ہوندہ ہے، کوئی انسان نہیں ہوندہ، اللہ دی قسم انسان دے روپ اندر شیطان ہے، قرآن پاک نے کیا من الجنتی والناس، انسانہ دی اندر تے جنہ دی اندر شیاطین ہوندے نے، تے جڑا انسانہ دی اندر کھڑا ہو کر کے میاں بیوی دی لڑائی پاوے انسان ہوندہ، اللہ اکبر، اللہ اس واسطے سونیا شیطان دی ہر ممکن کوشش ہے تینو جناب گمراہ کرنا، لیکون من اصحاب السعیر، شیطان دی تے ہر ممکن کوشش ہے تینو جہنم اندر سڑنا، اس واسطے ہاتھ بن کے گزارش کرانگا ویر سونیا شیطان کیا نہ کریا کر، زندگی دا کوئی پتہ نہیں، اللہ دی قسم کس موڑ تے مک جائے نا، اس زندگی دا ایک لمحے دا پتہ کوئی نہیں، احساس جڑا اوپر گیا ہے واپس آنا کے نہیں آنا، جڑا اوپر گیا ہے واپس نیچے جانا کے نہیں جانا، جڑا نیچے گیا واپس اوپر آنا کے نہیں آنا، او لگوے تو شیطان گیاں کردہ کردہ دنیا تو چلا جائے، لوگ بگین کے شکر جان چھوٹ گئی ہے، ایڈا بڑا شیطان ہے ساڑھے معاشرے دے اندر، جتھے بھیمدہ ہے اتھے لڑائیاں کروا دیندہ ہے، شکر انشاءاللہ دے تو جان چھوٹی ہے، وہ انجتی زندگی نہ گزار کے جا، بلکہ انجتی زندگی گزار کے جا، تیرے مرن تو بعد اپنے تے اپنے بیگانے بھی رونا، اللہ دی قسم کتے یاد ہے استاد محترم حضرت مولانا قاری نوید الحسن لکھوی رحمہ اللہ، اللہ جتے لیٹے استاد محترم دی قبر تے کروڑا رمضہ دا نزول فرمانا، اے اگلے دن اسلام آباد تلاوت کی تیئے، قرآن پاک دی آیت پڑھ دے پہنے، وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ دی زمارہ حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ سَلَامٌ عَلَيْكُمْ سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ، اللہ فرماندے نے اس آیت مبارکہ کے اندر اللہ نے فرمایا جنتی جدو جنت دے دروازے تے جان گے نا، اللہ دے فرشتے کہیں گے سلام علیکم سلام علیکم سلام علیکم، جا بندیا تو دنیا تے
رب نو راضی کر کے آیا ہے، جا جنت دے اندر سلامتی نال داخل ہو جا۔ اسلام آباد تلاوت کیتی ہے، رات دی طریقی گزری، اگلے دن صبح کراچی تلاوت واسطے جانا، صبح جناب ایئرپورٹ دے اٹیک ہو گیا تے دنیا تو چلے گیا نے۔ میں تینج کماں گا ایک قرآن پاک دی ایت بھی انہوں نے اپنے واسطے پڑھی ہوئے گی، ایک قرآن پاک دی ایت بھی انہوں نے اپنے واسطے پڑھی ہوئے گی کہ جنت جان دا جو ٹائم ہو گیا ہے، جنت جان دا جو ٹائم ہو گیا۔ اللہ کو اکبر، اللہ حضرات ویکھیا جنازے تے گئے ہیں، جامعہ سلفیت اندر جنازہ ہویا، ایڈا بڑا جنازہ، اللہ دی قسم، بڑے بڑے شیوخ جناب پیچھے صفحہ دے اندر کھڑے نے۔ اور میں پہ انج بھی کماں گا حضرات، کو دنیا دار بندہ مرد ہے نا، کوئی شرابی مرد ہے تے پیچھے شرابی کھڑے ہوندے نے، کوئی زانی مرد ہے تے پیچھے زانی کھڑے ہوندے نے، کوئی سودی مرد ہے تے پیچھے سودی کھڑے ہوندے نے، کوئی شیطان کیاں کرن والا مرد ہے تے انج دے پیچھے کھڑے ہوندے نے۔ واہ کاری میں تیری عظمت نو سلام پیش کراں، ساری زندگی قرآن پڑھ دیا گیا ہے، پیچھے بڑے بڑے شیوخ کھڑے نے، بڑے بڑے محدث کھڑے نے، بڑے بڑے حفاظ کھڑے نے، بڑے بڑے قاری کھڑے نے۔ اس واسطے سونے ہاتھ بن کے گزارش کراں گا، انج مر کے دنیا تو جا کے تیرے مرن تو بعد تیرا نام زندہ رہے، تیرے مرن تو بعد لوگ تیریاں تعریفاں کرتے رہن۔ تائیں تے میں پیغام دیا کرنا، اوے کدی بھی بہ کے سوچیا باقی کتنی زندگی رہ گئی ہے، اوے کدی بھی بہ کے سوچیا باقی کتنی زندگی رہ گئی ہے۔ کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے، کوئی کرن والا کم کر تو جس گلے آئی اس دی شرم کر تو، نہ اتنے جرم کر تو، تینو خبر قرآن دی کہہ رہی ہے۔ کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے۔ اللہ اکبر، اللہ درام تے دی وقار پتہ چلیا سب تو پہلی زمین دیا کر کے جڑا شیطان نے چال چلیے نا، اے آپس دے اندر لڑائی کران والی شیطان نے چال چلیے۔ جے انسان بھی چال چلے شیطان والی، اللہ دی قسم انسان نہیں ہو سکتا۔ اس واسطے یاد رکھ لو، جیڑا آج بندے کہنے نا شیطان لبنا ہوئے شیطان، اے ویکھو کڈا سوکھا حل جے۔ نبی پاک نے فرمایا، میں تے انج کہاں گا، نبی پاک علیہ السلام دے سے فرمان دے اندر اور قرآن پاک دی آیت دے اندر، جنہیں شیطان لبنا ہوئے، جیڑا رشتہ داری چ لڑائی پا دے انہوں شیطان سمجھ دے۔ کڈا سوکھا لے جے شیطان لبندہ۔ اس واسطے بچو، میں اپنے آپ تے ویکھا، تسی اپنے آپ تے ویکھو، جیڑا ساڑھے اندروں انج دے کام کردہ ہے وہ سمجھ لے کہ میں انسان نہیں، میں شیطان ہاں۔ تے شیطان کیڑا ہوندہ ہے؟ جیڑا جہنم اندر پکا جہنم اندر جائے گا۔ تے پھر اگلی گال پتہ کی ہے؟ کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العزت دی عدالت لگی ہوئے گی، اے شیطان سامنے آئے گا، اللہ رب العزت بندے دے کو پوچھن گے، ہاں بھئی بندیا کی کر کے آیا زمین دے اوپر؟ اللہ سنے شیطان نے میں نو بڑا گمراہ کیتا، اللہ شیطان نے میں نو بڑا پریشان کیتا۔ تے شیطان میں سامنے کھڑا ہے، حضرات پہ جی وکارا جسی کہنے یار شیطان ایڈا برا ہے نا، میں نو نماز تو روک دیندہ ہے، شیطان ایڈا برا ہے، میں نو جناب کم غلط تے کروا دیندہ ہے۔ حضرات تے جی وقت جدو کل قیامت دا دن ہوئے گا، جا پڑھ سورہ ابراہیم پڑھ کے ویکھنا، اللہ رب العزت فرمان دینے عدالت لگی ہوئے گی، انج شیطان سامنے ہوئے گا، بندہ سامنے ہوئے گا۔ اللہ فرمان گیا بندیا کی کر کے آیا؟ اللہ جی شیطان نے منو جرا بڑا گمراہ کیتا، ہر گل میں شیطان دی ماندہ رہا، انہیں منو بڑا ہی پریشان کیتا۔ تے شیطان سامنے کھڑا تے کہنے لگا اللہ جی انہوں تے پوچھو نا میں انہوں نظر بھی آیا میں کہ نہیں آیا؟ میں تینوں نظر ہی نہیں آیا، انا بریئم مما تبریون، جا چلا جا بندیا میں تینوں نظر نہیں آیا، آج میں تیرے تو بالکل آزاد ہاں۔
شیطان اتھے جان چھڑا جائے گا، بندہ روئے گا، پشتائے گا، اوہ ادھو روئے دا، ادھو پشتائے دا، کی فائدہ؟ جدو چڑیاں چک گئیاں دانے پھر ادھو فائدہ کی ہویا؟ آج کہنے نا اسی شیطان نے سانو انج کرواتا، شیطان بڑا گندہ جے میں نو انج کروا دندہ ہے، وہ کل شیطان نے میرے تیرے تو ہاتھ چھڑا کے چلے جانا ہے، اے میں نا شیطان دے پیچھے لاکھ کے انجے دے کام کریا کر۔ اللہ اکبر، اللہ اللہ درام دزی وقار، تائیں جے اللہ رب العزت نے فرمایا ان الشیطان کان لکم عدو مبین، شیطان بڑا کھلا دشمن ہے، شیطان بڑا بڑا دشمن ہے۔ حضرات دزی وقار تے زمین تے آ کر کے نا شیطان نے جڑی دوسری چال چلی، دوسری چال شیطان نے آ کے چلی عقیدہ توحید خراب کیتا۔ دوسری شیطان نے زمین تے آکے جڑی چال چلی ہے، سب تو بڑی چال شیطان دی دنیا تے آ کر کے رب تو بندیاں نو دور کیتا ہے۔ آج کنے لوگ رب تو دور نہیں؟ اللہ اللہ درام دزی وقار سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نے فرمان دینے، بلکہ اس تو پہلے نبی پاک دا فرمان صلی اللہ صحیح البخاری دے اندر ماں جی ام سلمہ اور ماں جی ام حبیبہ رضی اللہ تعالیٰ نے فرمان دیا نے اسی جگہ سفر تو واپس آیا، حبشے دے علاقے دے اندر سفر کر دیا گئیاں ماں ہوتے ویکیا کہ گرجے دے اندر بڑے لوگ بجناب بت پہنے، لوگ نہ بتاں دے سامنے عبادت کر دے پہنے، لوگ نہ بتاں دی عبادت کر دے پہنے، اپنے بتاں نو بڑا پاک صاف کر دینے، کوئی ٹاکیاں ماری جاندہ ہے، کوئی نہ نوہائی جاندہ ہے، کوئی صاف کری جاندہ ہے، کوئی مٹی کٹا صاف کری جاندہ ہے، کوئی کچھ کردہ پیا، کوئی کچھ کر رہا۔ ماں جی فرمان دیا نے اسی ویکھیا، اسی آکے اللہ دے پیغمبر نو دسیا، فرمایا سونیا او جناب حبشے دے علاقے دے لوگ نہ ہوتے اسی ایک گرجا ویکھیا، او دے اندر بڑے بت پے سن، لوگ نہ بتاں دی پوجا کر دے پے سن۔ آقا فرماتے نے میری بیویوں گل سننا، اے بت نیک لوگاں دیاں تصویراں نے جڑے حضرت نوح نبی دی قوم دے نیک لوگ سننا۔ وقالوا لا تذرن آلہتکم ولا تذرن ودا ولا سواعا ولا یغوث ویعوق ونسرا، فرمایا 5 نیک لوگ سننا۔ بعض مفسرین فرماتے ہیں حضرت آدم نبی اور حضرت نوح نبی دا درمیانی وقفہ 10 سال دا، 10 زمانے دا وقفہ ہے نا۔ اللہ اللہ اس درمیانی وقفے دے اندر جڑے نیک لوگ سننا انہاں دیاں تصویراں سن۔ بعد کے اندر نہیں جی نبی حضرت نوح نبی دی قوم دے 5 نیک لوگ سننا، ود سوا نظر یعوق دے جناب ود سوا، اے جناب 5 نیک لوگ نے، انہاں دیاں تصویراں پیاں نے تے لوگ عقیدے نو خراب کر دے پے نے۔ اللہ دے پیغمبر فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد، اے شیطان دی دوسری چالے وے، رب تو بندیاں نو دور کرنا، قبراں دا پجاری بنانا، رب تو دور کر کے مجسمیاں نو پوجنا، اے شیطان دی چالے جڑی اج مسلماناں دے اندر بھی آ گئی ہے۔ ویکھ لو نا کلومیٹر دے جناب دور ٹیری بنی ہے، کوئی ایچے سجدے کردہ نظر آندہ ہے، کوئی اوتھے سجدے کردہ نظر آندہ، پوچھ لو کی ہے بڑا نیک بندہ سی، میں ماننا ماں نیک ہوئے گا، تو کنیاں کو نیکیاں کرنا ہے، اوتے نمازی سی دنیا تو چلا گیا، انہیں تی اپنی کر کے جناب پا لئیے، تو کی کردہ پہ آئے، اور تو تے جناب اودا کیتا بھی خراب کری جانا ہے، اودا نام لے کر کے او دی عزت داغ لائی جانا ہے۔ اللہ اللہ نبی پاک فرمان دینے، اللہ رب العزت یہود و نصارہ دے اوپر لعنت کرے، انہاں نے اپنے نبیان دیاں قبراں دے، اپنے نیک لوگاں دیاں قبراں نو جناب عبادت گاہ بنا لیا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو فرمان دینے، اے شیطان نے نہ بڑی بڑی چال چلیے، اے شیطان چال چلن لگائے، شیطان دنیا تے اندر شرک لے کے آن لگا، شیطان عقیدہ توحید خراب کر لگا جے۔ حضرت نوح نبی دی قوم دے 5 نیک لوگ دنیا تو چلے گیا لے، اے شیطان انہاں دے کول آیا، ادھر ویکھیا ایک بندہ ایک قبر دے اوپر بیٹھا آیا، ود دی قبر دے اوپر بیٹھا آیا، اور جناب مستدرک حاکم دے اندر روایت آندی ہے، اے ود جڑا بندہ ہے سی نا بڑا نیک بندہ، بڑا متقی بندہ، بعض لوگ دے نال بڑی محبت کریا کر دے، اے جدو فوت ہو گیا نا لوگ دی قبر دے اوپر آ کر کے سجدہ کر دے، لوگ دی قبر تے آ کے بیعت کر دے، بڑا غم زدہ جناب حالت
حالت اندر بیاں کر دے. ایک دن شیطان آیا آکے ویکھے ایک بندہ دی قبر تے بیٹھا تے روئی جاندہ ہے. آکے ویکھیا کہ بندہ بڑا ہی پریشان ہے تے پریشان بندے نو دلاسا دین دا سب تو بڑا شیطان کو حال لے. آکے کہنے لگا اللہ دے بندیاں ایڈا کیوں پریشان ہویا ہے؟ میں تینو حال دس نما حال تو کر لے, دس میں دینا وا طریقہ استعمال تو کر لے, گل میں تینو دس دینا وا عمل تو کر لے. تیری محبت بھی پیدا ہو جائے گی, تیری محبت دا اظہار بھی ہو جائے گا, کام بھی ہو جائے گا. ہاں جی دس نا. شیطان کے اندر انج کرنا ود دی تصویر میں بنا دینا وا اپنے گھر کے اندر تو لگا لے. جی جی بالکل گل تیری ٹھیک ہے. اے شیطان شرک لیان لگا کی دے دی اندر سب تو پہلا شرک حضرت نوح نبی دی قوم اندر آیا. انج شیطان نے شرک لے کے آمدہ تے دوسرے تیسرے دے کل گیا, دوسرے تیسرے دیاں تصویریں بنا کے شیطان نے پیش کیتیاں. لوگ جناب تصویریں رکھ دیتے محبت کر دینے, کوئی عبادت نہیں کردا, کوئی انہاں دے سامنے سجدہ نہیں کردا. جدو اے نسل بھی ختم ہو گئی ہے نا وعد ہونا تو بعد والی نسل نو تصویریں دیتیاں. جدو اے نسل بھی ختم ہو گئی ہے نا تے بعد اندران والی نسل نو آکے کہنے لگا جی چوری صاحب تواڈے پیو دادا تے انہاں نو سجدے کریا کر دے سن تے تسی کیڑی پھول دے اندر لگے پھر دے ہو؟ تواڈے پیو دادا تے انہاں نو سجدے کر دے سن, تواڈے پیو دادا تے انہاں دے سامنے عبادت کریا کر دے سن. اوے او تے ایڈے نیک سن کے کرنیاں بھرنیاں والے سن. اور شیطان نے آ کر کے چال چلیے انہاں نو تصویراں دتیاں نے, بعد اندران والی نسل نو سجدیاں تلا دیتا ہے. اس گل تو شیطان نے آ کر کے امت دے اندر شرک لے کے آمدہ, اور شرک ایڈا وڈا گناہ ہے. اللہ رب العزت فرماتے ہیں ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد افترى اسما عظیما. اللہ فرماتے ہیں پوری زمین تو لے کے آسمان تک جتنے گناہ ہوں گے میں سارے گناہ معاف کرم دے قادر ہاں. اگر ایک بھی شرک ہویا, ایک رائی کے دانے دے برابر بھی شرک ہویا, فرمایا میں بندے نو معاف نہیں کرنا گا. اللہ کو اکبر. لا درام تے دی وقار آج تیرے میرے معاشرے دی اندر بھی انجوندہ ہے. شیطان آکے ورگلاندہ تیرے گاؤں دی مثال تینو دے سمجھانا وا اور ویر سونے ہاتھ بن کے گزارش کرانگا. انہوں بھی شیطان نے یہی گل آکھیے آج میرے تیرے معاشرے دی اندر معاشرہ تے دور رہ گئے تیرے گاؤں دی مثال دینا وا. تیرے گاؤں دی اندر بھی لوگاں نے یہی کام کیتا. شیطان نے چال چلیے اے جناب اگلے دن دربار واسطے پیسے کٹھے ہوندے پیسہ اے بڑا اللہ دا بندہ بڑا نیک بندہ میں ماننا نیک ہوئے گا, میں ماننا پریدگار ہوئے گا, میں ماننا اللہ والا ہوئے گا, سارا کچھ میں ماننا وا اللہ دی قسم ہے اور دی عزت نو سلام بھی پیش کرنا وا. لیکن نبی پاک نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. اللہ لعنت کرے یہود و نصارہ تے ان اپنے نبیاں دیاں قبراں نو اپنے نیک بندیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا. اج تیرے گھاؤں دی اندر اے دربار بن گیا, اج کوٹھا بنیا, اے نسل ختم ہوئے گی تے پچھنیاں نو آکے شیطان سجدے تے لا دے گا. وہ جدو سجدے تے لائے گا ساری لعنت تیرے اوپر ہونجی ہوئے گی جویں انہاں دے اوپر ہوندی ہے. کی فائدہ ہے جدے کام کرن دا؟ شیطان دی چال ہے, کیوں نہیں بچ دے شیطان دی چال تو؟ اے شیطان دے حربے نے, اے شیطان دے ہتھ کنڈے نے کہ شیطان آ کر کے ہتھ کنڈے لاندہ ہے, کڑیاں لاندہ ہے, زنجیرہ لاندہ ہے. اب بڑا نیک بندہ سی ادھر دربار بنا, ادھر کوٹھا بنا, ادھر جناب دربار بنا کر کے اتھے دو چار ملنگ بہا دے, بڑی عبادت ہوئے گی, بڑا پیسہ آئے گا. اے شیطان دیاں چالانے جڑیاں تیرے گاؤں دے اندر بھی شروع ہو گئی ہیں. اس واسطے میرے تو لوگ کہندے نے جناب کوڑا بولتا ہے, کوڑا تائیاں کہ میں عقیدہ توحید دی گل کرنا, میں تے پیغام دیا کرنا. سجدہ حرام لوگو بن رب دے ماں سوا ہے گا کہ نہیں ہے گا؟ اے تے میرا عقیدہ تا کر کے تو میں کوڑا نظر آنا, تا کر کے تو بندے انہوں تکلیف ہوں دیئے. اے کی ہے جی, اے بول دا کیوں ہے, اے دے سپیکر بند کراؤ, انہوں پنڈو کڑوا دیو. تیرے پیو دا راج پنڈو کڑوانا, تیرے دادے دا راج پنڈو کڑوانا,
تیرے پیو دا راج سپیکر بند کروانا تو جو مرضی تماشا کرے سپیکر دے اندر سارا دل مسیطہ دے اندر جب انج تماشا لگ گیا کوئی پوچھن دا سنوالا کوئی نہیں میں حق بیان کراں پھر بھی جناب آ کر کے بول دینے ایک کیوں حق بیان کر دے تینوں تکلیف حق دی ہے نا تے اللہ دی قسم اٹھا کے کہنا جان جاندی ہے تے چلی جائے حق بیان کرو تو نہ پہلے رکیا سی نہ جتنی دیر تک رہاں گا حق بیان کرو تو کدی نہیں رکاں گا تیرے نہ بابیاں دی زریر میں ذلت کردہ رہاں گا جنہ چوٹیاں نو تو بنائی بھر دے سچے نہیں یار لیکن چلے گیا دنیا تو چلے گی عبادت کر دے تو کر عبادت نبی علیہ السلام دا فرمانے صحیح فرمانے سورہ نسائی دے اندر جا کے پڑھ لو نبی پاک نے فرمایا بنی اسرائیل دے لوکاں دی بربادی دا سبب ایک اے بھی سی اونا دے نیک لوگ عبادت کرتے سن بعد علیہ نا جڑے پہلے سن عبادت کرتے سن بعد علیہ کہندے ساڑھے پیو دادا نے بڑی عبادت کیتی ہے اوہ اونا نے کیتی تُسی کی کیتا ہے فرمایا اونا دی بربادی دا سبب ایک اے بھی سی وہ اپنے پیو دادا دی عبادت لیندے سی آپ کا دے کچھ نہیں سی آج کی ہوندہ ساڑھے معاشرے دے اندر دربار تے پیسے دے لو باریاں لگیاں نے 500 روپیہ بھابی بھی دیتی کھلوتے نے ادھرلا بھی دیتی کھلوتا ادھرلا بھی دیتی کھلوتا کی ہے جی بڑا نیک بندہ سی اور بڑا چنگا بندہ سی مار گیا وہ کئیاں بندیاں کو سنیا بندہ ستھن بھی نہیں سی صاف کردہ اپنی انہوں تو ستھن صاف کرنی نہیں ایسی اپنی آمدی تو تسی انہوں نے ایک بنا کے قبر بنا کے دربار بنا کے جناب ایتھے شرک زاڈا بنا دیتا ہے اللہ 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 دائیں دے میں کیا کرنا سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوا ہے سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوا ہے مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے ایاک نعبد و ایاک نستعین میرا کیتا ایاک نعبد و ایاک نستعین خالق مالک تو داتا پختہ میرا یقین دکھیاں لاچاراں دا مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے نحن اقرب الیہ من حبل الورید شارک تو نیڑے نحن اقرب الیہ من حبل الورید حالے بھی تو لب دا سیڑی حالے بھی تو لب دا سیڑی بڑا عجیب بندہ ہے حالے بھی تو لب دا سیڑی بندہ بڑا عجیب بھلا دس خیوس رب تھی بھلا دس خیوس رب تھی کیڑا تیرے قریب ہر جاگر دی سندہ ہر جاگر دی سندہ او پیشوا خدا ہر جاگر دی سندہ او پیشوا خدا مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے اللہ اکبر اللہ لادرام تجیوہ کار دوسری چال شیطان دی تے تیسری چال جڑی ہر بندے دنال ہوں دیئے نبی پاک فرمان دے نے ہر بندے دنال شیطان ہوں دے سید البخاری دی اندر آمدہ نبی پاک فرمان دے نے ان الشیطان یجری من الانسانی مجرد دم فرمایا انسان دے جسم اندر شیطان انج دوڑ دائے جو انسان دے جسم اندر خون دوڑ دائے جو انسان دے جسم اندر سارے جسم اندر خون سپلائی کر دینا اوپر تو لے کہ نیچے تو اوپر تک سارے جسم دے اندر خون چل جائے نا انج شیطان انسان دیاں رگاں دے اندر چل جائے انج شیطان انسان دیاں جناب نسا دے اندر چل جائے تے شیطان انسان نو گمراہ کر دے انسان دی جناب شیطان دی تیسری چال جڑی ہے نا آ
کے نماز دے اندر گمرائی دیندہ ہے، آ کے نماز دے اندر کہندہ جی چوری صاحب کیڑے کام تھوڑ پہ جے، وہ ساری دنیا کاروبار کر دیئے، تو کلہ یہ ڈا وڈا نمازی بندہ چھڑ پر نماز چلنا، ان نماز تیا کر کے وسوسے باندھا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، صحیح مسلم دے اندر روایت آندی ہے، اللہ دے پیغمبر فرماندے نے، اللہ حضرت عمر بن عاص، حضرت عثمان بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ نے فرماندے نے، میں اللہ دے پیغمبر دے کو لایا، آکے فرمایا سونیا شیطان بڑا پریشان کردہ ہے، حضرات تزی وقار شیطانوں دڑھام دا طریقہ کیے، اللہ لاغلے جمعے دے اندر تفصیل ذکر کرانگا، اشارہ تینوں دے دینا جانا۔ حضرت عثمان فرماتے ہیں، میں پوچھیا سونیا شیطان میرے کو لاندہ ہے، آکے جناب بڑے ہاتھ کنڈے چلاندہ ہے، میری نماز دے اندر میرے خلل پیدا کردہ ہے، بڑا پریشان کردہ ہے۔ نبی پاک فرماتے ہیں انج کرنا، اعوذ باللہ من الشیطان الرجیم، تین جناب سو جناب اس آیت نو پڑھ کے نا انج ہلکا جب تھوک اپنے سے کھبے کندے دے اوپر سوڑ دینا، جدو تو کھبے کندے دے اوپر تھوک سوڑ دیں گا شیطان دفع ہو جائے گا۔ حضرت عثمان فرماندے نے، میں نو قسم پیدا کرنے والے رب دی، جدر نبی پاک نے اے عمل دسیا میں عمل کیتا ہے تے عمل کرن دی وجہ تو اس تو بعد کدی شیطان نہیں آیا۔ اللہ دے پیغمبر فرماندے نے، شیطان بندے دے کھلاندہ ہے، جدو اذان ہوندی ہے نا شیطان انج دوڑ دے جنہیں انسان دی ہوا خارج ہوندی ہے نا، جس طرح دی ہوا خارج ہوندی آواز آندی ہے، انج شیطان اذان سن کے دوڑ جاندہ ہے، جدو اذان مکمل ہوندی ہے نا آ جاندہ پھر بندے دے کول آ کے پھر گمرائی دیندہ بندے نو کہندہ یار کیڑے کام لگ پیا اے تو سجدہ کڑا کردہ پیا نا، بار دنیا داری دے بڑے کام تیرے رب نے کرن والے، چل جلدی جلدی کر نماز مکمل کرتے چلیے بار نو، ادھر شیطان جناب ورگلاندہ وسوسات ڈال دا انسان دے دل اندر، تے پھر جناب جدو نبی پاک فرماندے نے تکبیر ہوندی ہے نا شیطان پھر دوڑ جاندہ ہے، جدو تکبیر مکمل ہوندی ہے نا شیطان انسان دے جسم اندر آ جاندہ ہے، انسان ساری نماز اندر ورگلاندہ ہے۔ نبی پاک فرماندے نے جدو انسان شیطان انج ورگلائے نا اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے کھبے کندے تے ہلکا جا تھک سٹ لونا، تو اڈے کام کرم دی وجہ تو شیطان نماز نہیں خراب کرے گا۔ آقا فرماندے نے میرے کل شیطان آیا، ایک دن بڑا میں نو پریشان کیتا، فرمایا میں نو پکڑ لیا، حضرات صحیح روایت بیان کر رہے ہیں، صحیح مسلم دے اندر آن دیئے، آقا فرماندے نے میں نو پکڑ لیا، تے نبی پاک فرماندے نے میرا دل کیتا میں مسجد نبوی تے ستون دے نال بن دیواں۔ آقا فرماندے نے میں نو اپنے پر حضرت سلیمان دی گل یاد آ گئی ہے، انہوں نے دعا کیتی سی اللہ سونیا میں نو ایسی بادشاہ عطا کر کے میرے تو بعد کسے نو نہ دیویں، فرمایا میں تاں کر کے شیطان نو چھڑ دیتا ہے، تے صحابہ فرماندے نے سنے تے دو سونا تو اڈے نال بھی شیطان ہوندہ ہے، آقا فرماندے نے ہر بندے نال ایک شیطان ہوندہ ہے، ہر بندے نال ایک فرشتہ ہوندہ ہے، آقا فرماندے نے میرے نال بھی شیطان ہے، لیکن میرا شیطان جڑا ہے نا او دے تو میں غلبہ دے اوپر پا لیا، میرا شیطان کدی بھی میں نو برا نہیں کہندہ، بلکہ میرا شیطان جڑا ہے نا او بھی میں نو جدو کہندہ سچی گالی کہندہ ہے۔ فرمایا میرا شیطان جڑا میرے تابع ہو گیا، تے ساڑھے کی ہوندہ ہے کاری خالم جہاں صاحب گالے سناندے نے ساڑھی نمازوں کی حالت ہے شیطان آکے واسوے سے پاندہ ہے نا اولا کڑے کام لگ گیا، اور فرماندے نے کاری صاحب نے نماز پڑھائی تے بندے نا ساری نماز پڑھا لی، کاری صاحب نے وہ بندہ کیا لگا کاری صاحب 3 رکعتاں پڑھائیاں نے، ساری نماز والے کیا نہیں جی 4 پڑھائیاں نے، کاری صاحب بھی کیا نہیں 4 پڑھائیاں نے، وہ کلہ ہی بندہ آڑیا نہیں کاری صاحب 3 پڑھائیاں نے، وہ کہندہ یار جی بندہ ساری نماز والے کہیں دے ساری جماعت والے کہیں دے 4 پڑھائیاں تو کلہ ہی کہیں نا 3 تیرے کو کی دلیل ہے؟ کہندہ جی اصل جو گال لے اے شیطان دے پروپوگنڈے شیطان دے وسوسات، کہنے لگا جی اصل گال لیا میریاں 4 دکانہ نے 3 رکھتاں پڑھیاں نے 3 دکانہ دا صاحب ہو گیا ایک رہ گیا تے لہذا رکھت بھی ایک رہ گیا ہے، ساڑھی حالت نماز دی، اس واسطے سونے شیطان دیاں چالاں تو بچو، اے شیطان بڑا ہی خبیث ہے، بڑا ہی خبیث ہے، انسانہ جو بھی شیطان خبیث ہوندے نے، شیطان جنات کے اندر بھی شیطان خبیث ہوندے نے، باچنا شیطانہ دے کلو اگر دوران نماز تینو وسوسے پاوے اعوذ باللہ پڑھ کے 3 دفعہ کھبے کندے دے نال دے نہیں تھوک سڑنا ہوئے نہ ہوئے، نماز اندر جناب مکہ مکی تے جناب نماز اندر لڑائی شروع ہو جائے، بلکہ ہلکا جا تھوک نا انجھے بس اشارہ ہی دینا ہے تاکہ پتہ چل جائے کہ تھوک
چھوٹی یہ سنت عمل ہویا جدو سنت عمل کرو گے اللہ رب العزت شیطان دور کر دیں گے اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سانو اے شیطان دے ہاتھ کنڈیا تو بچ کے زندگی بسر کرن دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین